پھر نبی فرماتے ہیں کہ یقولو لا یجوزو عہدن السراتا الا من قطبہو لا علی الجواز، کہ کوئی بندہ پلے سرات سے گزر نہیں سکتا جب تک اس کے ہاتھ میں علی کا لکھا ہوا پروانہ نہیں ہو۔ جب کوئی نہیں گزر سکتا تو پھر کوئی نہیں گزر سکتا۔ اب مولا سے پوچھتے ہیں کہ اے امیر المومنین، کیا آپ اور بسم اللہ ایک چیز ہیں یا علیحدہ علیحدہ؟ مولا فرماتے ہیں ایک ہیں۔ جتنی آسمانی کتب تھی اللہ نے ان کا خلاصہ نچوڑ قرآن کو بنا دیا، اور قرآن کا جو خلاصہ ہے وہ سورہ یاسین بنا دیا، اور سورہ یاسین کا خلاصہ سورہ فاتحہ کو قرار دیا، اور سورہ فاتحہ کا قرار بسم اللہ الرحمن الرحیم کو قرار دیا، اور بسم اللہ کا ایک خلاصہ بے کو دیا، اور بے کا خلاصہ اس نقطے کو بنایا جو بے کے نیچے ہے، اور مولا فرماتے ہیں کہ آنا نقطہ تحت البا، وہ بے کے نیچے جو نقطہ ہے وہ میں علی ابن ابی طالب ہوں۔ پھر سنو، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ میں 3 میم ہیں، ہمارے اماموں میں بھی 3 محمد ہیں۔ بسم اللہ میں 4 لام ہیں، ہمارے اماموں میں بھی 4 علی ہیں۔ ایک ہے، ایک رے ہے جو جعفر صادق کی ہے، ایک سین ہے جو موسیٰ کاظم کی ہے، ایک یہ ہے جو حسین کی ہے۔ تو بسم اللہ اور 12 امام علیحدہ نہیں، ایک چیز ہیں۔ پھر گزارش کر دوں اور آسانی کر دوں کہ جب آپ کوئی خط لکھتے ہیں، یہ تھوڑا سا پڑھا ہوا تو اس کی سمجھ میں آئے گا کہ خط لکھتے ہیں آپ بسم اللہ الرحمن الرحیم نہیں لکھتے، 786 لکھتے ہیں، یعنی بسم اللہ نہیں لکھتے، 786۔ اور مجھے محترم قیصر صاحب یاد آ گیا کہ ایک ہمارے ملک کے وزیر اعظم سے کسی دور میں، تو انہوں نے کسی جگہ پہ افتتاح کرنا تھا، فیتا کاٹنا تھا، تو انہیں بسم اللہ بھول گئی، اردو میں بھی نہیں، انہوں نے کہا 786۔ ابھی تھوڑے 2-4 سال کی بات ہے، ہمارے ملک کے ایک وزیر تھے، خدا کی قسم انہیں سورہ اخلاص ہی نہیں آتی تھی، اور شاید آپ نے سنا بھی ہو، سورہ اخلاص ہی نہیں آئی، اور جہاں وہ بیٹھ کر باتیں کرتے ہیں پوری دنیا میں جاتی ہے۔ تو یعنی بسم اللہ نہیں لکھتے، 786 لکھ دیتے ہیں۔ 786 کا مطلب کیا ہے کہ بسم اللہ الرحمن الرحیم کے عدد 786 بنتے ہیں۔ کتنے عدد بنتے ہیں؟ 786۔ تو یاد رکھو اس میں بھی آل محمد شامل ہیں، یعنی اللہ کے عدد 66 ہیں، مصطفیٰ کے 229 ہیں، علی کے 110 ہیں، فاطمہ کے 135 ہیں، حسن کے 118 ہیں، حسین کے 128 ہیں۔ اگر انہیں جمع کر لو یہ بھی 786 بنتے ہیں۔ تو بس محترم وقت اتنا ہوتا ہے۔ دوسری گزارش سن لیں کہ کل 6 محرم تمام سوئیاں والا میں جاتے ہیں، علم کا جلوس ہوتا ہے، اور یہاں سے کچھ جی ماتمی چلے جاتے ہیں تو جلوس کی رونق بڑھ جاتی ہے۔
کیونکہ جلوس ہجوم سے ہی اچھا لگتا ہے، تو وہاں تعداد تھوڑی ہے، تو ہماری روایت بھی ہے کہ ہر سال ہم 6 محرم کو اور 8 محرم کو سوئیاں والا میں جاتے ہیں، خصوصاً سارے تشریف لے جائیں، لیکن پھر بھی خصوصاً ماتمیوں سے گزارش ہے کہ وہ ضرور تشریف لے جائیں۔ 2 بجے مجلس شروع ہوگی، 4 بجے علم کا جلوس برآمد ہو جائے گا، 1 گھنٹہ ماتمداری ہوگی، تو لہٰذا آج وہ آئے بھی تھے، انہوں نے کہا بھی تھا، اور پھر ان کا یہ ہے کہ جب وہ 10 محرم ہوتا ہے رستے میں چواتیوں میں بھی عزاداری ہوتی ہے، لیکن وہ 10 منٹ وہاں حاضری سلام کرتے ہیں، وہ جتنے فرد ہیں 10 ہیں 15 ہیں 20 ہیں وہ یہاں آ جاتے ہیں، تو اس لیے ہمارا بھی حق بنتا ہے، اور میں سارے نوجوانوں سے گزارش کروں گا، ماتمیوں عزاداراں سے، کہ مولا اس ذکر کا صدقہ تمہیں جزائے خیر دے سے تو سلامتی عطا فرمائے، تو کل 2 بجے تک وہاں تشریف لے جائیں۔ شکریہ۔ اب آپ کے سامنے جناب ذاکر کیسر عباس علوی صاحب۔ السلام علی الحسین وعلی علی بن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین علیہ السلام۔ اللہم ارزقنا شفاعت الحسین علیہ السلام یوم الورود۔ اللہم ارزقنا زیارت قبر امام حسین علیہ السلام۔ اللہم صلی علی یا علی بن موسیٰ الرضا علیہ السلام۔ اللہم صلی علی یا عقیلۃ القریش یا ملکۃ الشام یا ام المصائب یا مرحومۃ المسرت سیدہ علیہ بنت علی ابن ابی طالب علیہ السلام۔ دعا ہے تمام مومنین دا مقدس مقام تٹورایا، قبلہ صاحب دا خطاب، ذاکری صاحب دا خطاب اور میں حقیر دی گداگری، مومنین دا مقدس مقام تٹورایا، بانیان دی پر خلوص صف ماتم بچائی سخی حسین بادشاہ اپنی بارگاہ قبول و منظور فرما۔ دعا ہے پنڈ دے تمام علیوں ولی اللہ پڑھن والے نو مالک چیلم کربلا کرن دی توفیق عطا فرما۔ جتنے علیوں ولی اللہ پڑھن والے بے اولاد نے مالک زندگی والے بیٹے عطا فرما۔ جتنے علیوں ولی اللہ پڑھن والے دنیا تو چلے گئے مالک درجات بلند فرما۔ بانیان دے مرحومین دے مالک درجات بلند فرما۔ بانیانوں مولا امام رضا بادشاہ اپنے خزانے چو رزق کثیر عطا فرما۔ قیم آل محمد علیہ السلام دا جلد از جلد ظہور ہوئے، مل کے صلوات پڑھ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، مل کے بولو حیدری، مل کے صلوات پڑھ۔ پکھا تے دے اپنے حل کر لو، ایک جگہ تے کھلار تے اے جڑے پیچھے بیٹھے ہو اگر ناراض نہ ہو تے اگے اگے تشریف لے آؤ۔ چلو جڑے نہیں اٹھ سکتے اپنی جگہ تے تھوڑا تھوڑا حل چھڈو، میں ہن گل کر لئیے، میری گل رہ جائے دی تانوں تکلیف نہیں ہون لگی۔ مل کے صلوات پڑھ۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت علی علیہ السلام، نعرہ حیدری۔ الصلاۃ والسلام علی سیدۃ جلیلۃ المخدومۃ المعصومۃ المعظمۃ المقدسۃ الکریمۃ الصفیۃ الزکیۃ الصدیقۃ الکبریٰ عالمہ غیر معلمہ، صلوات۔
أما بعد بسم الله الرحمن الرحيم قالوا إنا لله وإنا إليه راجعون عباس دی بہن دے 6 بچڑے تے کم نانک مشان دے آگئے 2 کوفے مانا او دریا تے کس گئے 2 کربل شمار مرائے 2 اٹھ تو جان گئے وچ جنگلا دے والما کو نظر نہیں آئے او انہا پترا کو بی بی لبھدی گئی شہر لاہور آئے بس وین اس وقت کیتا ہے کیونکہ کل 7 محرم ہو جانی بانیان نے دسیا ہے کہ کل اس شہزادے دی مہندی آنی کہ جدی ماں نو پتہ نہیں لگدا کہ میرے پتر دی سراندی کیڑے پاسے پواندی کیڑے پاسے آج 6 محرم دی رات 2 جملے فضائل دے سن لو وقت میرا تقریباً کچھ ذاکر صاحب کھا جاندے تے کچھ اللہ دے حوالے ہو جاندے اے پکھے نو نا اپنے ال کر کے نا تے اینو کھڑا کر دے 6ویں بادشاہ دے کول ایک بندہ آیا اس آکھیا مولا میرے واسطے دعا منگو توجہ ہے میرے پاس سے مالک کائنات دا فرمان ہے کہ جڑا بندہ ساڑیاں مجلسیں چ باندھا ہے انہاں دے چہرے نو ویکھنا بھی عبادت ہے میں اپنی عبادت کرنی ہے تسی اپنی مرضی کرنی 6ویں بادشاہ دے کول ایک بندہ آیا اس آکھیا مولا میرے واسطے دعا منگو امام فرمایا کہ دعا کی منگانا چاہنا ہے تیرے کول دولت بڑی ہے نوکر بڑے سواریاں بڑیاں اٹھ بڑے تینوں بھوکھی کوئی نہیں اس آکھیا مولا دعا منگو کہ میں نو جنت مل جا سر چاہوے جملے تے غور اس آکھیا مولا دعا منگو میں نو جنت مل جا امام فرمایا جنت تینوں مل چکی ہے تو دعا مانگ کہ تیری جنت قائم رہی رب اس نے کہا مولا جنت کی میں ملی مالک فرمایا کہ ساڑی محبت دنا جنت ہے ساڑی اطاعت دنا جنت ہے تو دعا اے مانگ کہ تیری موت ساڑی محبت تے آوے دین دی ابتدا دنا شریعت ہے انتہا دنا عشق ہے شریعت دی ابتدا کرنال دنا آدم ہے انتہا کرنال دنا مصطفیٰ ہے عشق دی ابتدا کرنال دنا ابراہیم ہے انتہا کرنال دنا حسین بسم اللہ تشریف رکھو شریعت ہے سوکھی سرکار ابراہیم علیہ السلام نے مالک دی بارگاہ وچ عرض کی تھی کہ مالک میں ہونا چاہنا عشق آواز توحید آئی ابراہیم شریعت سوکھی ہے شریعت ہے میرے کو منگن دنا یعنی کہ اذان ہوئے بندہ وضو کرے مسلح تے کھلو جاوے اللہ دی بارگاہ وچ آکھے مالک میرے کو پتر کوئی نہیں مینو پتر دے میرے کو دولت کوئی نہیں مینو دولت دے میرے کو عزت کوئی نہیں مینو عزت عطا کر اے ہے شریعت یعنی شریعت ہے اللہ کو منگن دنا آواز توحید آئی ابراہیم عشق ہی اوکھا عشق ہے میرے راہ وچ دیوان دنا
یعنی کہ بندہ میدان سب کچھ رکھ کے تے بہ جاوے آکھے میرے اللہ اے میرا پتر ہے یہ بھی لے جا، اے میری عزت ہے یہ بھی تو لے جا. توجہ ہے میرے پاس؟ سرکار ابراہیم علیہ السلام فرمایا کہ مالک میں عشق چونا چاہتا. پریشان تو نہیں ہو گئے؟ آواز توحید آئی ابراہیم شریعت سوکھی ہے شریعت چرو. علامہ نکڑ نے لکھا ہے کہ سرکار ابراہیم علیہ السلام نے فرمایا کہ مالک مینو تو صابرین ہی چپائیں دا. آواز توحید آئی کہ ابراہیم وقت جا نمرود دی اکھ پا کے آگ کہ تو میرے مالک دا دشمن ہے تیرے تے لعنت. سرکار ابراہیم علیہ السلام نمرود دے دربار چاکے نو دی اکھ چک پا کے تے لعنت کی. نمرود آکھیا کہ ابراہیم اگے آج تک نہیں تو میرے تے لعنت کی. سرکار ابراہیم علیہ السلام فرمایا کہ اگے میں آج شریعت ہے. شریعت آن دیئے کہ اگر دشمن نو دل چ برا بھلا آکھو تو میں قبول کر لیں. ابراہیم علیہ السلام فرمایا میں ہون عشق تے عشق آندہ ہے کہ دشمن دی آنکھ پا کے گل کرو. توجہ ہے میرے پاس ہے؟ جدو سرکار ابراہیم علیہ السلام فرمایا نا کہ تو میرے مالک دا میرے اللہ دا دشمن ہے تے تیرے تے لعنت ہے. اس وقت اس کیا ٹھیک ہے تو عشق چے اس حکم دیتا کہ 9 میلاں وچ اگ بڑھ. توجہ کرے اگ بڑھ گئی 9 میلاں دے وچ. اگ دے شولے اتنے زیادہ اتنے تیز کہ اس علاقے دے پرندے دور دور نسن لگے. سرکار ابراہیم علیہ السلام نے نہ منجنیق وچ پائے. غور ہے میرے پاس ہے؟ منجنیق وچ پا کے نہ شیطان نے انہوں نے دسیا کہ اس طریقے دے نال منجنیق وچ پا کے نہ مدرسے والیاں پہلا جھوٹا دیتا ابراہیم علیہ السلام نے. پتہ نہیں تسی کنج دی گل سن کے بولنا ہے. بہرحال میں ایمانو ایمانی اپنی عبادت نماز شب بار ادا کرنی. پہلا جھوٹا دیتا فوراً نازل جبریل ہے. سرکار جبریل نے آکھیا ابراہیم آنکھیں تے پر مار کے اگ بجھا دے ماں جے آنکھیں تے تینوں چاہ کے صدرہ تے لے جا ماں. سرکار ابراہیم علیہ السلام فرمایا پیچھے ہٹ جا تیرا میرا ساتھ تھا شریعت دا ہون ہاں میں عشق. سرکار ابراہیم علیہ السلام جدو آگے سٹیا گیا سرکار ابراہیم فرماندن جدو میں آگے چ پہنچیا نا تے مینوں 12 محل نظر آئے. پہلے تے محمد لکھیا آیا آخری تے مادی لکھیا آیا. ایک پرندہ جدہ نا ہے ہدہد ان دی چونجے چ بابا جی پانی ہے. ایک قرآن دا ذکر ہے قرآن دا قصہ ہے کوڑوں نہیں. او چونجے چ پانی پا کے نا او دے پہ ہوندہ ہے جتھے اللہ دا نبی آگے چ. ایک پرندہ کو ملیا ہو سکیا جاؤ کتھے ہو سکیا اے میری چونجے چ پانی میں سٹنا ہے اتھے جتھے اللہ دا نبی آگے چ. ہو سکیا جلا ہو گیا ہے آگ دے شولے اتنے زیادہ نے تو قریب جا ہی نہیں سکنا. ایک تا تیرا پانی بھی راہ چی سک جانا ہے تو آپ بھی سڑ جانا ہے تو کیوں موت نماسی پیانا. توجہ ہے میرے پاس ہے؟ جدوں اسے گل کی تھی نا رب کائنات دی عزت دی قسم ہے مدرسے والے اگر ساری زندگی بہ کے واہ واہ کر دے رویے تے اس پرندے ہدہد دے جملے دی قیمت ادا نہیں ہوندی. اللہ جانے تسی کتنی ایک دعا کرو دے. اس وقت ہدہد پرندے نے آکھیا میرا اس گل نہ تعلق نہیں کہ آگ بجھ دی ہے کہ نہیں. او سکیا میں قطرہ پانی دا سٹ کے اللہ دی بارگاہ وچ دسنا ہے میرا تعلق ابراہیم نال نمرود نال نہیں. بولو تو صحیح آج. اے عزاداری ماتمداری مجلس مولا مظلوم کربلا کسے گھر دا دل دکھانا مقصد نہیں. فقط عزاداری کر کے ماتمداری کر کے اسی لوگاں نو دسنے ہاں کہ ساڈا تعلق حسین نال ہے یزید نال نہیں. اور صحابی رسول ہے خواجہ اویس کرنی. خواجہ اویس کرنی او صحابی ہے جس ساری زندگی اللہ دے نبی دی زیارت نہیں کی. جدوں بھی تیاری کر دے آنا صاحب کتاب نے لکھے ہے کہ سرکار دی والدہ ہائی ضعیف
تیاری کرنی تے والدہ آکھنا میرا پتر جے تو ٹر گیوں تے تیرے بعد میری مدد خدمت کون کرے گا؟ سرکار اویس نے مدینے ال منہ کرنا تے آکھنا مولا میرا دل بڑا ہا میں توڑیاں ولے لڑیاں زلفاں تے بوسا دے ماہا ہونو وٹے تو میرے کو ہوندہ ہے کوئی نہ جڑے میں تو مارنے لیکن مالک تو اڈا فرمان ہے حکم ہے کہ والدین دی خدمت کرو میں والدہ نو چھوڑ کے واپس کیویں جاواں اتنی گل کی تھی سرکار محمد مصطفیٰ یمن المو کر کے نا یمن دا وسدا اویس یمن المو کر کے نا اللہ دے نبی گریبان چاک کر کے نا تے لمبے لمبے سا لیندیاں تے خوش ہوندیاں مسکراندیاں صحابہ نے پوچھنا کہ مولا کوئی ادھے خاص گل لے سرکار فرمایا ادھے اور آندہ ہے جس میں نو ویکھیا نہیں اوئے ہوئے ہوئے کوئی دو یار لیکن میری اطاعت کر دے سرکار نے خط لکھیا کنو اویس کرنی خط صحابی لے کے سرکار اویس دے کوڑ آئے خط آیا اویس دے ہاتھ بڑی بریک جی گل ہے اللہ کرے توڑی سمجھے چاہ جاوے تے میں بھی سمجھا لواں شاید اوقات تا نہیں میری اتنی خط سرکار اویس دے ہاتھاں تے آیا اسد جی کئی واری اویس نے خط نو چومیا تے کئی واری اکھی نال لایا تے خط دے نال گلاں پہ کر دین بھی کیڈا تو خوش قسمت ہے جدے اتے نبوت علیاں انگلیاں چل دیاں رہی ہائے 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 تے خط دی پہلی سطر تے لکھیا آیا اویس تیری ایو زیارت ہے تو اپنی ماں دی خدمت کیتی کر پتہ چلیا کہ والدین دی خدمت کرن دا ثواب اتنا ہے جتنا چہرے رسول دی زیارت کرن دا ثواب غور ہے میرے پاس اور معصوم دا فرمان ہے ضمناً گل یاد آ سرکار صادق آل محمد دا فرمان ہے کہ اللہ دی کائنات دے وچ ذلیل ترین ہیں دو شخص مالک فرمایا کہ پہلا او بندہ کہ جدی بد زبانی دی وجہ تو لوگ دی عزت کر دے ہوں مالک فرمایا کہ پہلا او بندہ ذلیل پھر مالک کائنات نے ارشاد فرمایا کہ دوسرا او بندہ ذلیل ترین کائنات دا کہ جدے نال دے والدین گل کرن تو ڈرن پیغام میں پہنچا دیتا ہے اور معصوم دا فرمان ہے کہ جب بیٹا باپ کے پاس بیٹھا ہونا تو پھر بتانا نہ پڑے یہ باپ ہے یہ بیٹا ہے بلکہ بیٹے کو ایسے بیٹھنا چاہیے جیسے غلام بیٹھتے ہیں سرکار اویس نو آکھیا کہ تو دعا کیتی کر میری امت دی بخشش واسطے خط دی دوجی سطر تے لکھیا میری امت دی بخشش واسطے دعا منگی کر اور صاحب منتہی الامال نے لکھے سرکار امیر کائنات دا فرمان ہے قبیلہ بنی جرہم دیاں بکریاں دے والاں دے مطابق شفاعت کرے گا اویس بندیاں دی توجہ ہے میرے پاس اویس نو پتہ لگا کہ جنگ احد سرکار محمد مصطفیٰ دا ایک دند شہید ہویا غور ہے میرے پاس کچھ علماء اس کو قبول نہیں کر دے نہ کرن لیکن اے ہی معرفت آل محمد ہے اے ہی اصل دین ہے اے ہی اطاعت مصطفیٰ اویس نو پتہ چلیا تے پتھر چایا پوری بطری کٹ دی نہیں میں ماتمی نال گل پہ کرنا یا میں انج آکھاں کہ سرکار محمد مصطفیٰ دے عشق صحابی رسول نے پہلی زنجیر زنی کی تھی اوئے ہوئے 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 توڑی مرضی ہے یار اور بزرگ پڑھ دے آن کے مالک نے جنت چو اویس واسطے کیلا بھیجے آوازی تو ہی دائی کہ میرا سونا اے تیرے عشق چو اپنے آپ نو تکلیف دیتی اکیلا ہوندے تک بھیج پتہ چلیا کہ بندہ معصوم دے عشق اطاعت اپنے آپ نو تکلیف دے وے تے اللہ راضی ہوندہ ہے غور ہے میرے پاس صحابی وہ کیلے لے کے نا تے تحفے لے کے اویس دے دروازے تے آ جدو اویس دے دروازے تے پہنچے دستک کی تھی سرکار اویس بار سرکار اویس نے پوچھا بھی دسے ہو آئے کتھو انہاں کیا مدینے تو آئے ہیں اے اللہ دے نبی دا خاتے اے کیلن تے اے کچھ تحفے بھیجن اللہ دے نبی نے تیرے واسطے اویسا کیا بھی ایک واری منہ کھولو نا
दुआ करे एक बंदा सोंदा पे तो जाग भी जावे। सरकार अवैस आख्या एक बारी अपने मुंह खोलो। उन्हें क्या अजीब बंदा है, इतना सफर करके आया, तेरा हक बनदा सानू को भावे आ को पानी पुछिया, साड़ियां दाड़ियां तू, साड़ियां मिसवाकां तू, सुन्नत रसूल तू, तेनू पता नहीं लगता पिया भी असी मदीने तो आए हैं। सरकार अवैस आख्या नहीं अपने मुंह खोलो। जदों ना दोबारा पूछा ना, सरकार अवैस आख्या कि मैनू समझ नहीं आई भी तुसी आए मदीने तो हो ते दंद तुहाडे सारियां दे सलामत ने। सरकार इब्राहिम अलैहिस्सलाम ने सरकार इस्माइल नू आख्या कि मेरा पुत्र मैं ख्वाब विच तेरी गर्दन ते छुरी चलाई। सरकार इस्माइल फरमाया बाबा ये ख्वाब नबी दे, किसी आम बंदे दा नहीं, बाबा इसकी ताबीर होनी चाहिए। सरकार इब्राहिम अलैहिस्सलाम ने जनाब हाजरा नू आख्या कि अज इब्राहिम नू इस्माइल नू ओ लिबास पवाओ जिहड़ा इस कदी जिंदगी च ना पाया हो। और सरकार इब्राहिम आम नबी नहीं, मालिक की कायनात ने खलील आखे सरकार इब्राहिम। सरकार इब्राहिम अलैहिस्सलाम के दरवाजे ते कुछ सवाली आ गए, पानी पिया से हुक्म देना सी, मैथों देना सी तुहानू। अच्छा सरकार इब्राहिम अलैहिस्सलाम दरवाजे ते फकीर आ गए मंगण। सरकार इब्राहिम अलैहिस्सलाम फरमाया कि हुण टुर जाओ, मेरे होने मेहमान ते ओ जा रहे ना ते बाद विच आवे। उन्हें आख्या अल्लाह के नबी असी उत्थे बह जाने, तुहाडे मेहमानां ने जड़ियां हड्डियां चोंड के सटणियां असी उन्हां ते गुजारा कर ला। सरकार इब्राहिम अलैहिस्सलाम फरमाया नहीं, आवाज़े तौहीद आई, मेरा सोना, मेरा हबीब, मेरा खलील, ऐ सवाली तेरे दरवाजे ते आए। सरकार इब्राहिम अलैहिस्सलाम फरमाया कि मालिक के तुहाडी तौहीद दे दुश्मन तुहानू मनदे नहीं। आवाज़े तौहीद आई, उन्हां दी उम्र कितनी? अल्लाह दे नबी फरमाया 80 साल। मालिक फरमाया तेरे दरवाजे ते कितनी देर वास्ते? मालिक इब्राहिम अलैहिस्सलाम फरमाया मौला कुछ लम्हे वास्ते। आवाज़े तौहीद आई कि ओ मेरे दुश्मन ने ते 80 साल हो गए उन्होंने मेरे को रिज़्क लेंदे, लेकिन मेरे ओ बंदे अल्लाह नू अपने बंदे नाल प्यार और गुनाह तो नफरत करनी चाहिए, गुनाहगार तो नहीं। ये नहीं कि एक बंदा नमाज पढ़ता होवे तो नमाज ते एडा गरूर होवे कि मस्जिद तो लैके घर जावन तक पूरे पिंड दा गिला कर छड़े। नमाज कायम करने का हुक्म है, गौर है मेरे पास। मालिक की कायनात ने कुरान हकीम में इरशाद फरमाया वो लोग जो नमाज पढ़ते हैं और फिर तकब्बुर करते हैं उन पे लानत है। सादिक आले मोहम्मद के बंदे ने पूछा कि मालिक ये कौन लोग हैं जो नमाज पढ़ते हैं और तकब्बुर करते हैं? सादिक आले मोहम्मद फरमाया ये वो हैं जो नमाज पढ़ के दुआ में हमें वसीला नहीं बनाते। सरकार इब्राहिम अलैहिस्सलाम ने पुत्र नूं लिबास पवा के करीब आओ मिना विच लेके इस्माइल नूं लिटाया और जदों छुरी चलावन दा इरादा कीता खलील पता है सरकार इब्राहिम नूं क्यों आख्या गया? अल्लामा मजलिसी ने लिखा कि मलकल मौत आया है इब्राहिम अलैहिस्सलाम के घर। तो सरकार इब्राहिम अलैहिस्सलाम ने पूछा तू कौन है जेड़ा मेरे घर च आए? उस वक़्त मलकल मौत आख्या कि मैनू अल्लाह भेजे है और तेरे परवरदिगार दे हुक्म नाल आया। सरकार इब्राहिम अलैहिस्सलाम फरमाया बिल्कुल मेरे घर उत्ते मेरे तो ज्यादा मेरे मालिक दा हक है। तो मलकल मौत आख्या कि अल्लाह प्यांदा है कि तू खलीलुल्लाह है, तू मेरा दोस्त है। तवज्जो है मेरे पास? पुत्र दी गर्दन ते छुरी रखी। सरकार इब्राहिम अलैहिस्सलाम फरमाया कि मेरा पुत्र मैं तेनू तड़पदा नहीं वेख सकदा। अल्लाह दे नबी अखां ते पट्टी बत्ती फिर इरादा किया। सरकार इब्राहिम फरमाया कि मेरा बचड़ा तड़पना तो तू है। उस वक्त सरकार इस्माइल आख्या बाबा जड़ियां मेरे वास्ते च हैं ना ओ मेरे को मना। लत्तां ते रस्सी बन्नी, छुरी चलावन दा इरादा किया। आवाज़े तो ही दई छुरी गर्दन न कट्टी फादैनहु बिज़िबिन अज़ीम। मैनू एक बुलंद ज़िबा मिली। सरकार इब्राहिम अलैहिस्सलाम अखां तो पट्टी खोली, दुम्बा ज़िबा हो गया। अल्लाह दे नबी दा पुत्र बच गया।
سرکار ابراہیم علیہ السلام نے مالک دی بارگاہ چرز کی تھی کہ مالک میری قربانی قبول نہیں. آواز توحید آئی تیری قربانی بھی قبول ہے اور تیری آل تے درود بھی ہوئے گا, تیری ذریت امامت بھی ہوئے گی. غور ہے میرے پاس. لیکن میں نے بلند زبا مل گیا. سرکار ابراہیم علیہ السلام فرمایا کہ مالک کو بلند زبا کیڑا ہے, میں دیکھنا چاہتا. سرکار ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام نو کربلا وکھائی گئی. مقدمین پڑھ دیان کہ خیمے وچ کربلا دیاں ماما کٹھیاں. کوئی آدھی ہے میرا میدان جائے گا, کوئی آدھی ہے میرا میدان جائے گا. مدرسے آلیاں ایک بی بی آئی ہے, اکلی نہیں نال جوڑی پتران دی موجود ہے. انہاں جملیاں دا ثواب بابا جی سید ریاض حسین شاہ صاحب رتوال آلے انہاں نو ہوئے. ایک بی بی آئی ہے, اکلی نہیں نال جوڑی پتران دی لائی ہوئی ہے. اے علی دی نو نہیں, علی دی وڈی دھیے. میری سین دی آواز آندی ہے, او میرے بابے دیاں نوہاں, میرے بابے دیاں دھیاں, تساں ایک تیار کرنا. تسی آ گئی ہو جلدی, میں جوڑی تیار کرنی گئی, مینوں دیر ہو گئی ہے. اس وقت تک کسے دا پتر میدان چ نہ جاوے جس وقت تک اعلان نہ ہو جائے کہ زینب دی نسل مک گئی ہے. میں بسم اللہ. سرکار جعفر تیار بہت اوکھا وین میرے ذمہ لایا نے. سرکار جعفر تیار آئے نے سرکار محمد مصطفیٰ دی بارگاہ دے وچ. سرکار جعفر تیار آکھیا کہ مالک میں پہ جانا شام, اگر شام دی کسی چیز دی ضرورت ہوئے نا تے میں لے آواں. مالک فرمایا مینوں نہیں چاہیے. سرکار علی کو پوچھ لو, کائنات دے امیر کو آئے پوچھے. مالک فرمایا کہ مینوں ہی نہیں چاہیے, پاک بطول کو پوچھ لو. جدو پاک بطول صلوات اللہ علیہ دی بارگاہ چاہیے سرکار جعفر تیار آ کے پوچھے کہ میں پہ جانا شام تجارت واسطے, اگر کسی شے دی ضرورت ہوئے. اجے بطول نان بولے, 4 یا 5 سال دا سنے آلیہ سین دا کنڈ دے پچھو کھلوتے ہیں ڈیک کے فرمیندن کہ مینوں 2 چیزاں دی ضرورت ہے شام دے وچوں. میری سین فرمایا ایک مینوں شام میں جاگیر چاہی دی, ایک مینوں شام میں چکنیز چاہی دی. سن 20 ہجری دے وچ پاک آلیہ سین صلوات اللہ علیہ دا عقد ہوئے سرکار عبداللہ دے نام. مالک کائنات نے جوڑی پتران دی عطا کی تھی, اون و محمد. اور جدو بی بی پاک دا عقد ہوئے نا تے اس وقت مولا امیر کائنات نے جناب عبداللہ نو آکھے کہ جدو حسین وطن تو سفر شروع کرے نا تے وقت میری دھی نو اجازت دے چھوڑیں. اگر اجازت نہ دیتی تے وقت میری دھی دا کفن تیار کر لمیں. حکم امیر المومنین تے جناب عبداللہ نے اجازت دیتی. اور ساری زندگی پاک سین صلوات اللہ علیہ اپنے پترانوں نا جدوں علی اکبر علیہ السلام نو اپنے گھر لیندے نا, مقدمین پڑھ دیان کہ اکبر دے لتھے کپڑے اپنے پترانوں پویندے آن. میری سین ہر لمحے پتران دے پاسے لے کے آکھنا میرا بچڑا یاد رکھے تسی ہو علی اکبر دا صدقہ. اور اللہ دی کائنات دے وچے 3 شہزادے جڑے شبیہ محمد سرکار علی اکبر علیہ السلام دا صدقہ بن کے آئے. سرکار عباس علیہ السلام دا بیٹے جدہ نام محمد. جدو سرکار محمد دی آمد ہوئی ہے نا تے سرکار وفا نو پتہ لگ گئے تے ایمیں سرکار محمد نو ہتھاں تے چاہے تے چاہ کے نا تے پیشانی تے بوسہ دے کے آندے نے تو ہیں علی اکبر دا صدقہ. تے وقت سرکار وفا نے ایک دعا منگیے اللہ دی بارگاہ وچ عرض کر کے آندن کہ میرا مالک میں ہاں حسین دا غلام, میرا پتر ہے او دے علی اکبر دا غلام. تے اللہ دے نبی دسے کہ 18 سالان دا علی اکبر برچی جھل کے زین تو لانا. سرکار عباس اللہ دی بارگاہ عرض کی تھی مالک جیڑا میرا محمد ہے نا میں چاہنا جیڑا دکھ میرے سردار نو ہونے نا وہ دکھ میں عباس نو آوے.
اور 10 محرم دی ڈیگر 18 سال دی زندگی وچ مولا عباس دا پتر زین تو لت ہے. میں بسم اللہ کراں. اے 3 شہزادے جڑے بنو ہاشم دے ویڑے دے وچ ہن اے علی اکبر دا صدقہ ہن. اور جدو 28 رجب نو ٹرن لگے نا صاحب کتاب نے لکھا ہے کہ مولا امام حسین علیہ السلام نے 3 شہزادیاں واسطے محمل تیار کیتے. یہ اتنے نفیس ہیں. اونو محمد اور سرکار امیر قاسم محمل بنا کے نہ تے پردے دے اندروں 3 شہزادیاں نو بٹھایا ہے تے ہر منزل تے میرے مولا حسین محمل دا پردہ ہٹا کے نہ پتران دی پیشانی تے بوسا دے کے تے رو رو کے آکھیا میرا بچڑا جے آکھو تے میں حسین پانی دے ماں. میں بسم اللہ کراں. اگر کسی مقام تے دھوپاں وے آنا صاحب کتاب نے لکھے کہ میرے مولا پتران دے تو ایمیں ہتھاں دے نال چھاں بنا وینہا. 2 محرم نو کربلا آئے بنو اسد دے کولوں زمین خرید کی تھی 60,000 دینار دے نال. تے جدو میرے مولا نے 60,000 آنکھے نا میں 2 محرم نو تھوڑے کے عرض کر چکا. پردے دے اندرو علی حسین فرمایا آج مینو بہن نہ سمجھ مینو حصے دا بھیرا حسن سمجھ. میری سین فرمایا میں 30,000 وطن تو لے کے ٹریاں. سرکار اونو محمد علیہ السلام نے جدوں او پیش کی تینا تے ایمیں اونو محمد مامے دے قدمہ تے ہاتھ رکھ کے آندے نے ماما تیرے نال وعدہ کرنے اسی اکبر دی جاگیر تو باہر وانج دے سائیں. میں بسم اللہ کرا. مشہور دی رات ہے کریم کربلا بہن دے خیمے نو اصل کعبہ سمجھ کے طواف پہ کر دیں یا ایک خیمے دے وچ علی حسین 2 پتران نو بٹھائے بلکہ بابا جی سید خادم حسین شاہ صاحب 38 چاکا لے وہ پڑھ دیان کہ اشور والی راتی ہر ماں اپنے پتر نو کوئی علی پی بنان دیئے کوئی ابراہیم پی بنان دیئے کوئی اسماعیل پی بنان دیئے یا ایک خیمے دے وچ حبش دی ملکہ اچھرن نے تے رو رو کے آندے پہنے میرے اللہ ہر ماں دے کل پتر موجود ہے میرے کل بھی ہوئے آتے میں بھی قربانی دے ماہا. اس وقت کریم کربلا حبش دی ملکہ دے دروازے تے جا کے آندے نے اماں موسم ہی ہو جا بن گئے میری ماں کوئی نہیں میری ماں مدینے رہ گئی ہے تیرے کل پتر کوئی نہیں آ میرا ہاتھ نپ کے میدان اعلان کر کے آگ حسین فضہ دی قربانی. میرے مولا طواف پہ کر دیں یا علی حسین پتران نو سامنے بٹھائے 2 پتران دے پاسے ڈیک کے اندر میرا بچڑا تسی جعفر طیار دے پترے ہو. سب تو پہلے علم اسلام ہاں جعفر طیار کول انہاں تو بعد علم آیا تھوڑے نانے علی کول اس تو بعد ہون علم اسلام ہے تھوڑے مامے عباس کول. جدو اتنی گل کیتی ہے نا 2 شہزادے ڈیک کے اندر نے اماں جے اگر ساڑھے دادے جعفر طیار کول علامات وات علم دے اصل وارث تا اساں نا اس وقت میری سین پتران دا منہ چمکی آندی میرا بچڑا تھانو علمان دی گل لینا تے میں بھرا بچامن واسطے مدینہ چھڑے ہے میں بھرا بچامن واسطے بدے حرام تروڑین میں بھرا بچامن واسطے جائیں تبدیل کر دی ونیاں میرا بھرا بچ پوے ایو جے کئی علمان دا میں تھانو وارث بنے سا. اس وقت علی حسین دا وڈا شہزادہ ڈیک کے اندے اماں اے تے دسا ساڑے مامے دا وڈا دشمن کونے. میری سین دی آواز آندی ہے میرا بچڑا ایہا گل میں تھوڑے نہ کرن لگیاں تھوڑے مامے دا وڈا دشمن عمر سعد. اس وقت انہوں محمد جناب زینب دے قدمہ تے ہاتھ رکھ کے آندے نے اماں تیرے نال وعدہ کرنے ساڑا پہلا حملہ سعد دے خیمے تے حسن. میں بسم اللہ کراں. میری سین پترانو جنگ دے اسرار و رموز دس دے رہن فاتح خیبر دی دھی ہے نا تے میری سین دے کے فرمے دیں میرا بچڑا ماں دی وسیعت یاد رکھے تسی ہو علی اکبر دا صدقہ جڑے زوار بیٹھے ہو میری گل دی گواہی دے سو جتھے کربلا دا بننا ختم ہوندہ ہے نا اتھے علی حسین دا پتر ستا پہ. میں بسم اللہ کراں جی میں میری سین دے کے فرمے دیں میرا بچڑا تساں علی اکبر دا صدقہ ہو ایمیں سرکار وفا
خیمے دے بارو ایو گل سنیے اللہ ماڑی ایویں قریب آئین ایویں سرکار وفا دیاں اکھا نہیں کو سامن دے بدہ لین ایویں میری سین ڈیک کے فرمے دین آنو محمد جلدی کرو اپنے مقام تو اٹھ کے اپنیاں تلواراں مامے دی جتی دے نال مس کرو جدو آنکھیں نا مامے دی جتی دے نال مس کرو میری سین دی آواز آن دی عباس تو ہیں جرنیل تو ہے بنو ہاشم دا استاد میرے پترانو جنگ دے اسرار و رموز دکھا سکھا اتنی گل کیتی ہے سرکار وفا یہ مٹی تے بہ گئے نا ایویں مظلوم دے خیمے دے پاسے منہ کر کے آندے نے پتر بچا مینوں میدان دے پاسے بھیج میں بسم اللہ کرا 10 محرم دے دن چڑے ایویں میری سین دوہاں پتران دیاں انگلیاں نپ کے نا خیمے تو باہر نکلیں صاحب مجالس المنتظرین نے لکھا ہے کہ جدو خیمے تو باہر نکلیں نا ایویں لگدا حاجی میں 14ویں دے چاند طلوع ہوئے عالیہ سین صلوات اللہ علیہا جویں جو اپنے خیمے تو باہر نکلیں نا پئیے کریم کربلا دی نگاہ میرے مالک باندے باندے مٹی تے بہ گئے ایویں میرے مولا دی آواز آندی عباس جلدی کر آنو محمد راہوار گھنا ایک روایتے دوہاں بھراوانو وکرے وکرے گھوڑے تے بٹھائے دوجی روایتے ہکا گھوڑے تے مولا غازی دوہاں بھنے جانو بٹھائے اگو محمد بیٹھے پچھوان بیٹھے محمد دمو میدان دے پاسے آن دمو خیمیان دے پاسے رومنا لیاؤ جڑے ویلے شہزادے گھوڑے تے سوار ہوئیں جمیں جو میدان دے پاسے ٹرن لگن عالیہ سین کنڈ کر کے فرمیندے نے ٹر جاؤ تسا اکبر دا صدقہ رونا لے عالیہ سین دی اپنی غربت جڑا محرم پہ گزار دے اے مولا حسین دا محرم ہے دا محرم تو بعد عالیہ سین دا محرم شروع ہونا ہے میری سین دی اپنی قسمت مومن رو رو کے تھک پوندین رونا لے میری سین دی اپنی قسمت پتران دے وین بہت گھٹ پڑے ویندین مولا اسد عباس تیرے خاندان تے رحم فرماوے تو اڈے رزق اضافہ فرماوے تو ساں بی بی دے پتران دے وین دا حکم دیتا ہے رونا لے میری سین باندے باندے مٹی تے بے گئے دو میں بھرا میدان دے پاس ٹرن لگین میں مرونجا جملہ میں نہ پڑا قیامت دا منظر کربلا دیا بی بیاں پتھران دا ماتم شروع کیتے مولا غازی باندے باندے مٹی تے بہ گئے کریم کربلا دے پاس ڈیک گیا نے مولا ماں دے دکھ پاسے دا واسطی پترانو واپس بلا مینو میدان دے پاسے بھیج رونا لے اونو محمد جعفر تیار علی ابن ابی طالب دی تصویر بن کے میدان دے وچ داخل دوواں بھراواں جنگ شروع کیتی ہے جوانا ماتمیاں فوجاں اگو اگو نسیاں دوویں بھرا ڈیک کے آندے نے روک کے لڑو تساں اکبر نو مارا ہے روک کے لڑو تساں ساڈے مامے کو بیعت منگی ہے رو رو کے آدھے نے روک کے لڑو تساں جنگلاوے چلی دیاں دھیاں نو روایا ہے رونا لے دوویں بھرا فوجاں چیر دے اوتھائیں جتھے عمر سعد کمینے دا خیمہ رونا لے جناب آن نے نعرہ تکبیر بلند کیتے خیمے دیاں تناباں کٹیاں خیمیاں دیاں تناباں دا کٹیونا عمر سعد کمینہ نسن لگ گئے رونا لے عالیہ سین دے دوواں پتران نے وار کیتے جناب آن تلوار اس کمینے دے سینے تے رکھیے صاحب کتاب نے لکھے کمینہ ہاتھ جوڑ کے آدھے ماں دے دکھے پاسے دا واسطہ معافی دے وہ رونا لو جے کمینہ ہاتھ پیا بندہ میں مر ونجائے جملہ میں نہ پڑھا جس نے لکھے کہ دو میں بھرا ہی کا گھوڑے تے سوارانا رونا لو ایک کمینے نیزہ مارا ہے جڑا علیہ دے پتران دے سینے تو دوجے پاسے باہر آیا ہے رونا لو ایک کالے برکی علی بی بی ہے جڑے رو رو کیا دے پہنے شاباشو میری عالیہ دی محنت آیت کرنا تیرے مذہب چ ماتم جیسے
ہون پڑھن دی ضرورت نہیں بس اتنا سوچ چار راتاں دا مہمان رہ گئے بطول دا غریب بچڑا روون لیو جڑے ویلے شہزادے دی آواز آندی ہے اماں ساکو نیزہ لگ گیا ہے اس وقت جناب آن دی آواز آندی ہے محمد ڈساؤن کیڑے مقام تے اسی سفر پہ کر دیا اس وقت آن دی آواز آندی ہے کربلا دی زمین ختم پہ ہوندی ہے بنا ختم پہ ہوندہ ہے اس وقت آن متھے تے آترا کیا دے اماں میں لہندہ پھیا ایک کمینے تیر مارا ہے جڑا شہزادے دی پیشانی تے لگا ہے رونا لے کریم کربلا دی کیڑی حالت جلدی دے نال ٹپے کربلا تو لتھن کریم کربلا ٹر دن تے جھڑ پوندے آلیہ سین دی آواز آندی ہے کنوین دے او میرے مولا دی آواز آندی ہے آلیہ تیرے پترانو نیزہ لگ گیا ہے میں تیرے پترانو گنر پیا وینا اس وقت میری سین اچھا رنین ایوے رو رو کے بھرا دے گالج باما پاک یادن ویر حسین منت لا پتر میرے تیرے اکبر دا صدقانا جتھے لے گئے لو تے پیران دے جتنی دیر لاشا جاوان تے لگنی ہے اتنی دیر میرے سامنے بو میں تیرے چہرے دی زیارت کر لیا میرا لحظہ مہمان ہائے کرنا تیرے مذہب وچ ماتم جیسے میرا لحظے دا مہمان بھرا رونا لیو کریم کربلا میدان دے پاس سے ٹوڑن میں مار ونجا جملہ میں نہ پڑھا کہ پاسو اکبر دا قاتل نیزہ ماردہ کوئی کمینہ تماچا مرندہ میرے مولا دیکھ کے فرمیندیان اے تڈسو میرے پتر لتھے کتھیل رونا لیو کریم کربلا دی آواز آندی ہے بچڑا جواب دیو اکبر دی جاگیر دے بہرو رونا لیو ایک روایت ہے جویں جو گھوڑے بجین ایک بھرا گنجے شودا دے اندر دوجا بھرا کربلا اکبر دی جاگیر دے بہرو ہے رونا لیو میرے مولا پتر نو چاہے تے چاہ کے خیمے دے پاسے ٹور پین جو میں جو آلیہ سین دے قریب آئین میری سین جو ڈٹھے دیکھ کے فرمیندے نے ویر حسین آنو گھن ہے میرا محمد کن گیا ہے جڑے ویلے محمد نام ہے میرے مولا رنن تے رو رو کیا دے پہنے جڑا بل گیا یوں کو گھن آیا دوجہ بڑھ گئی خاک شفا